روندے نے کئیاں دی اکھاں چوں آنسو آندے مسیح دی دری تے ڈھہ رہندے کئیاں دی اکھاں چوں آنسو آندے اس دے چولے دے دامن تے ڈھہ رہندے کئیاں دی اکھاں چوں آنسو آندے رخساراں تے آ رہندے کئیاں دی اکھاں چوں آنسو آندے قرآن پڑھدا پیا ہوندا ہے قرآن دے برکیاں تے ڈھہ پوندے کئیاں دے آنسو نکلدے پار زمیاں تے ڈھہ پوندے کدی صحراواں وچ ڈھہ رہندے کدی جنگلاں وچ ڈھہ رہندے کدی چولے تے دامن تے ڈھہ رہندے صدیق اس کائنات دا او عظیم انسان ہے اس دی اکھ چوں آنسو نکلدا ہے آنسو بڑا قیمتی ہے پر جتھے ڈھاندا ہے اس نالوں بھی قیمتی ہے حضرت صدیق دی اکھ چوں آنسو نکلے نکل کے ڈھٹھا ہے میرے نبی دے رخسار مقدس تے آنسو ٹھڈا ہوندا کہ گرم وہ کدے نہ روئے تسی اللہ سان اپنے سامنے رومن دی توفیق دے دے کہ غیر دے سامنے نہیں اپنے دروازے تے رومن دی توفیق دے دے ہاں بندہ روندا ہے آنسو نکلدا ہے او گرم ہوندا ہے میرے نبی دے رخسار مقدس سے گرے آئے اللہ دے پیغمبر نو تھوڑا جہا گرم لگا تے اکھاں کھول کے فرماندے ما خطبک یا ابا بکر وہ کہ تھی گئی میں پنجابی میں نہ کریں دا اتھو ہٹ کے تو ہم سمجھاون واسطے ما خطبک یا ابا بکر اللہ کے پیغمبر فرماتے نے شالا کدے نہ رو میں صدیق کیوں رو پہ ما خطبک یا ابا بکر اللہ دے پیغمبر ہے مسئلہ بن گیا ہے آپ نے فرمایا کتھے لڑائی کتھے ڈنگ لگ گئی فرمایا کھری تے لگ گئے میرے پیغمبر نے لعاب کڈھیا ہے اپنی تھک مبارک کڈ کے صدیق دی ایڑی تے لائی ہے تے زہر ختم